نحق نہ پھبرہ نہ ترگائی ہوئی نہ پھبرہ۔ مفتی محمد صفی صاحب رحمۃ اللہ علیہ نا برج کم گواری لبی رمی، اللہ والا برج کم لمبی دس لمبی، ہائے و برج ادودا میوئی کھر نہ لگن رمی۔ سم دسو حوض کی متم اسدا صوفی سنگھ امدی سم سمب علما سنگھ و نوک نبا امد کریم کتھائی نبا اسے ادم متوی، ہائے لمبی سلی و برج ادودا کریم نب اوئی نمیوئی امن نہ ہنگ لمبی۔ حضرت نہاک امکتا ہائی بیو نہاک نہ ہے نہ پھبرا نہ ترگ ائی ہوئی نہ ہے نہ پھبرا ہنگ لی بو ہنگ ادودا برج ادو ساورم دے امسوں پونگ دا اون و نوائی تبا کری مت لئی رم دے فضب موانگ دا پاکم بیرئی حوجکتی ای ہائی بنگم دے ای نہ فاری ورا نہ ترگ ننگ ہوئی نہ فاری ورا مرم دی ای دی کرم بفیوم دا سیگ دگے کھنگ دے کری گمب ایمان دا امسوں آفبا آمل گی حالات سیربدی ایسے ننگی ہوئی دگی ہے نہ پھرے توی گم سنگ فت و حالات سیربدی ننگی ہوئی نہ ایوں دگی ہے نہ پھرے مرم دی ہوئی دی جہنم دس لوئے عذاب سو لئی روئے ینگ بیو اللہ والا گی حالات فیبم مکوئی دی سیبد وخن تھمی مرم ادنا فترے ہائری بمیوئی بگی ذات امبو ہن تھن کھلوئی دبنی ما بو فتح ہائی روئی دبنی ما گے عمل سنگھ ادو بدی فتح ہائی بے یائی خودم وائنا محاق اسی نیسات تاوی حرالی کفر تاوی ادو وائی رب دی مان تاوری با عمل سنگھ ادو گی متنگ اینا ما بو فتح ہائی رو ادو گا محاق کی ذات بودی فتح ہائی گنو امائی تھنگ دا کری پھل وائی گنی ہائی با کھنگ دری پاو با کنا آگم با امگی ذات تا فتح با کھن با یادے۔ اصلاحی واقعہ صفحہ نمبر 13 منگا۔